جدو بدر دے اندر اللہ تعالیٰ نے مسلمانوں کو کامیابی عطا فرمائی، فتح عطا، سال پورا انہوں نے واویلا کیتا، انہاں کیا ہون اساں مسلمانوں کو لوگ بدلہ لیں، بدر دے مقتولین دا بدلہ لیں، دن رات محنت کرتے رہے، کوشش کرتے رہے، بالآخر ایک سال دے بعد 3 ہجری دے اندر 3000 بندیاں دا ایک لشکر تیار، 1500 عورتاں وی نال، 3000 اونٹ اور بہت زیادہ چنگی سامان جمع کر کے یہ ٹور پے نے مدینہ طیبہ والے تیرے سونے دے شہر مدینے میں۔ جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ نے کملی والے نو خط لکھ چھڑیا، سرکار نے ساری جڑی کاروائی سی آقا اسلام دے گوشت گزار کر دی، سرکار نے صحابہ نال مشورہ کیتا، صحابہ دے درمیان شروع تو ہی ابتدا تو ہی تھوڑی جی جڑی ہے نا مس انڈرسٹینڈنگ ہو، کسے کیا کہ جناب اسی انج کریے مدینے شہر وچ رہ کے انہاں دا مقابلہ، آئی سب توجہ فرماؤ جی، تہاڈی توجہ چاہنا، گلاں بڑیاں قیمتی نے۔ نبی پاک علیہ السلام نے اپنے غلاماں نال مشورہ کیا، تسی بھی توجہ فرماؤ جی مہربانی۔ سرکار فرمایا جنگ ساڈے تے مسلط ہو گئی ہے، اے تہاڈا کی پروگرام ہے؟ کسے آکھیا سونیا مدینے رہ کے مقابلہ کریے، کسے آکھیا سونیا سب بدر وچ بھی انہاں دے چھکے چھڑا دتے، مدینے چوں باہر نکلی اود مقام تے جانے ہیں یا رسول اللہ، میدان اود جا کے تیرے لانے ہیں مقابلہ کرنے ہیں، گروہ کتنے ہو گئے؟ ایک گروہ آندا سی مدینے رہتے ہیں، ایک گروہ آندا سی نہیں مدینے چوں باہر۔ شروع تو ہی اختلاف رائے سامنے، اختلاف رائے دی وجہ تو جمعہ والے دن کی گل ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ بعد نماز سمجھ تو وقت ہویا، سرکار حجرے پاک دے وچ تشریف لے گئے، حجرہ پاک تو سرکار باہر آئے، سرکار سرہ مبارک پہن سرکار حجرہ مبارک چوں باہر آئے نا تے کملی والے صلی اللہ علیہ وسلم نے زرہ مبارک پہن یعنی جنگی لباس حضور نے پہن تلوار مبارک پھڑ لے تے حضور جدو باہر آئے تے اپنے غلاماں نوں فرمایا چلو بھئی ہن تیاری کر، ہن وی تیاری کر لو۔ جدو نبی خدا جنگی لباس پہن لوے چونکہ نبی دی شان عام انساناں تو ماورا ہے، فرمایا پھر اے وارا ہی نہیں کھاندا بغیر جنگ کیتیاں نبی واپس آ۔ بڑی توجہ ہے وے، جدو نبی جنگی سامان پہن لوے جنگی لباس پہن لوے تے پھر جنگ کیتیاں بغیر واپس سرکار نے صحابہ نو جمع کیتا، کم و بیش 1000 دا لشکر بنے۔ کنا لشکر؟ بولو یار مہربانی، کنا لشکر؟ 1000 دا لشکر جمع ہو۔ انہاں وچ بچے بھی سن، رافع بن خدیج چونکہ تیر انداز بڑے سونے سن، تیر بڑا سونا مار دے سن تے نبی پاک نے انہاں نو سلیکٹ کر آقا علیہ السلام نے انہاں دا انتخاب کر لیا۔ ایک کام سن نبی پاک علیہ السلام دے اور صحابی انہاں کیا سونیا اے رافع نو تساں نال لے لیا، جناب سمرہ رضی اللہ تعالیٰ وہ چھوٹی جی عمر ہے بچپنا ہے، جناب سمرہ نے سونیا ممی جان اور بھی کم سن صحابی جڑے نے آندے نے حضور اساں جانے، حضور فرمایا تسی چھوٹے ہو تسی بچے ہو تسی گھر چلے جاؤ۔ حضرت سمرہ آگے بعد کے آندے نے یا رسول اللہ جے رافع جا سکدا ہے تے میں بھی میدان جہاد وچ جاؤں۔ سرکار فرمایا رافع نو تے تیر چلانا ہوندا ہے، تیر چلانا ہوندا ہے۔ جناب سمرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا پھر انج کرنے آ ساڈی کشتی کرا جنہاں نو تسی نال لے کے چلے ہو میری جناب رافع نال کشتی کراؤ۔ سونیا جے تے میں کشتی جیت گیا تے مینوں بھی میدان جنگ وچ لے جایا اے جے جذبے اے جے میرے کملی والے دے غلاماں دا کردار بچپنا بھی ہوے پر خدا دی قسم جے سینے چ عشق مصطفیٰ ہوے تے پھر جان دی پرواہ، اونچا بولو جان دی پرواہ۔ مغز قرآن روح ایمان جان دی ہست بے رحمت للعالمین ہست بے رحمت للعالمین
تیر انداز نے تے سرکار نے تان نال لیا حضرت شمرا چھوٹے جے بچے نے چاندے نے سونا ساڈی کشتی کراؤ سرکار میں چلو پھر کشتی کر کشتی شروع ہوئی نا حضرت شمرا نے کنا وچ آکھیا رافے تیرا انتخاب ہو گیا کنڈ لوا لے میں تیرے نال ہی ٹر جاواں جناب تہاڈا تے انتخاب ہو گیا تے تسی انج کرو کنڈ لوا لو نا تے میں بھی جنگ وچ شامل ہونا چاہنا وا اے جذبے اللہ کرے اج بھی ساڈے بچیاں نوں محبت رسول وچ جذبے نصیب ہو جان اونچا بولو آمین ایک دا لشکر ٹر پیا راہ دے وچ منافقاں دا سردار عبداللہ بن ابی اونے 300 بندے کڈ لے جڑے منافق سن نا اونے آ کے نہیں جناب تساں ساڈی گل نہیں مننی اسی نہیں تواڈے نال جان 300 بندہ دیکھو کیفیت پہلے ہی 1000 دا لشکر 1000 تو 300 بندہ کٹ جائے تے جانے اپنے جنگ کرن کافر آ کے ڈیرے لا لے نے کافر آ کے 3000 بندہ اوتے بیٹھا ہے تے 300 بندہ وچوں نکل جائے تے کیفیت تے پھر ڈگ مگاندی ہے نا دعا کریا کرو اللہ جے دوستی کسی نوں نصیب فرمائے تے منافق دی یاری نہ رکھے اونچا بولو آمین منافق جڑا بڑا دشمن ہے اوے اوڈا تہاڈا ساری دشمنی نقصان نہیں پہنچاندا جنہ منافق نقصان پہنچاندا ہے منافق زبان دا میٹھا دل دا کوڑا دل دا کالا تیرے منہ تے تیرے میرے منہ تے میرے تے جناب کتے جھوٹ تے کتے سچ دادی قسمیں اللہ اخلاص والا پیار نصیب فرمائے یار نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں جنہ حضور دا کلمہ پڑھیا ہے جنہ حضور نال محبت دا اظہار کیتا ہے بھلا او اے چاہندے نے کہ ایسی نبی پاک دی امت نوں دھوکا دئیے بڑی توجہ ہے وے کئیاں دی بہتی ہے تے کئیاں دی بالکل کوئی نہیں پھر میں دوبارہ دہرانا چاہندا دعا کریا کرو اللہ منافق دے شر تو پناہ عطا فرمائے جڑا کنڈ پیچھے وار کردا ہے بڑا ظلم کردا ہے کیونکہ بھی بزرگ فرماندے نے چنگے بندے دی اوے صحبت یارو اے جویں دکان عطا اوے سودا پاویں لئیے نہ لئیے تے ہلے آن ہزار برے بندے دی صحبت یارو جویں دکان لوہار کپڑے پاویں اوے کنج کنج بئیے تے چنگا پین ہزار اللہ کریم منافقوں تو اپنی امان نصیب فرمائے جڑے کنڈ پیچھے وار کردے نے دشمنی مول نہیں لیندے لوکاں نوں ایک دوسرے دے خلاف کردے نے عبداللہ بن ابی نے 300 بندہ کڈ لیا پیچھے کنے رہ گئے جاگدا بندہ بولے پیچھے کنے رہ گئے سرکار اوت مقام تے ڈیرے لا لے جائے 50 تیر انداز سرکار نے ایک چھوٹا درہ ہے اوت پہاڑ دی بیک سائیڈ تے سرکار نے بولا 50 بندیاں دی ڈیوٹی ایتھے ایک گل وذر دھیان کریا سرکار فرمایا سانو شکست ہوے سانو پتہ ہوے تساں اے جگہ چھڈنی اے جگہ نہیں تساں چھڈنی نتیجہ جو بھی آوے ایون کہ فرمایا ساڈیاں بوٹیاں بھی نوچدے ہون تساں جگہ نہیں چھڈنی حضرات قرآن کے اندر وَمَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ اطاع اللہ جن نے نبی دی اطاعت کی انہیں خدا دی اطاعت کی اس جملے نوں ذرا غور نال میں دوبارہ تہاڈے کول سوال کراں گا میں پہلا کی آکھیا حضور نے 50 بندیاں دا انتخاب کر لیا حضرات ہفتے دا دن آ گیا ہفتے دا دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام تیار ادھروں بھی آواز آتی ہے ادھروں بھی آواز میں حل میں مبارز کدی جناب سیدنا میر حمزہ جان کدی جناب سیدنا علی المرتضی جاندے نے کافر نار کرتے ہیں جنگ دے خدائی اللہ اچھے تے ٹردیاں ٹردے ایک گل اور سنا دیاں حضرت سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ تھی کون حنظلہ جنہ دی شادی دی پہلی رات سی یعنی انج سمجھ لو جمعہ والا دن سرکار قافلہ لے کے ٹرے نے جمعے نوں انہاں دا نکاح ہو گیا رات روسی کمرے دے اچھے دے پہنچے ہی نہیں تے سرکار نے فرمایا بلال جی سونے اعلان کر دیو اج جہاد واسطے روانہ ہونا ہے اعلان کر دیو جہاد واسطے روانہ ہونا ہے حضرت حنظلہ دے کناں وچ آواز پے گئی اپنی رفیقہ یاد خاطب کر کے کہندے نے تیرا کی حال ہے جے جنت آوازاں پہ مار دی ہوے تے تانوں وی جنت وچ بوٹے آوازاں ماردے نے سبحان اللہ تساں آکھنا بوٹا اوتھے لگ جاوے اچھا بولو سبحان اللہ پھر زور نہ بولو سبحان اللہ
جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ میرے کملی والے دے صحابی میرے کملی والے دے غلام شادی دی پہلی رات احد واسطے بلاوا آ گیا میرے کملی والے دا اعلان ہوتا ہے پیا آؤ نوجوانوں کملی والے نے طلب فرمایا آؤ اسلام واسطے جہاد کی ضرورت واسطے جوانوں جلدی جلدی مصطفیٰ دے قافلے وچ شامل ہو جاؤ جناب حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شادی دی پہلی رات آئی ہے اپنی زوجہ نو مخاطب ہوندے نے اے پاکاں والیے تیرا میرا نکاح ہو گیا ہے تیرا میرا اج نکاح ہو گیا اور اسی کمرے دے اندر تو بھی موجود ہے میں بھی موجود ہاں شادی دی پہلی رات ہے پر میں نے کولوں کی پوچھنی ہے مینوں حضور دا بلاوا آ گیا ہے مینوں کملی والے دا بلاوا آ گیا ہے اج ایک عہد و پیما کرنے اج ایک وعدہ کرنے جے میں مصطفیٰ دے قدماں تو قربان ہو گیا سرکار کولوں جنت تینوں بھی لے کے دیواں گا جے میں یار دے قدمہ تو فدائی ہو گیا جے میں کملی والے دے قدمہ تو قربان ہو گیا مانا کسی جے جامع شہادت نوش فرما لیا پھر تیری میری ملاقات جنت بھی ہوئے گی جے قاضی بنیا پھر واپس آ جاواں گا زندگی ایام تیرے نال گزرن کے میں قربان جاواں بی بی با وفا نبی پاک نال پیار کرنے والی اور نال محبت کرنے والی نبی پاک دی عاشقہ روکتی نہیں ٹوکتی نہیں آندی کی پوچھ دے کہ تسی آقا دے غلام ہو میں بھی کلمائیوں سے محمد دا پڑھے آئے کیونکہ عشق کردہ صدائے اپنی مرضی دے کم نارا بیکھتا آقرا بیکھتا جتھے جاندہ چکا دے عاشق دا کرے او لوگو سمجھو تے سینا اے جتھے جاوے چکا دیندا عاشق دا سرے نہ کعبہ تے نہ کربلا ویکھدا پھر جنت وچ ملاقات میرے کملی والے دے غلام حضرت حنظلہ اللہ تعالی جدوں میدان وچ پہنچے پھر جنگ کردیاں جنگ شاد جنگ تو بعد کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ غلام جنگ کے بعد میں واقعہ عمل کرنا اکٹھے کرو حضرت حنظلہ رضی اللہ عنہ نے لاشیں دے کول بھی حضور دے غلام سرکار دے نوکر ٹوٹتے ٹوٹتے جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ دے جو لاشیں دے کول آئے تے اس طرح لگدا ہے جویں آپ نے تازہ غسل فرمایا ہے پانی دے قطرے پہ ٹپک دے پانی دے تازہ پانی دے قطرے پہ ٹپک دے ان میدان جنگ وچ تو سارے نو آپ اپنی پئی سی کوئی جہاد پیا کردا سی کوئی کملے والے تو جانا پیا قربان کردا سی کون ہے آ کے جڑا جناب حنظلہ نو غسل دے گیا پانی دے تازہ قطرے ایسا ٹپکتے نے پے لاشاں اکٹھا کیتا تے سرکار دی بارگاہ وچ لاشاں اٹھایا تے حضور دی بارگاہ وچ گئے آندے سونیا باقی بھی تے لاشیں اٹھائے نے پر حنظلہ دے لاشیں چوں خوشبواں دے ہلے ہی پے ہوندے ایمان اپنا تو چا بولے سبحان اللہ سونیا تازہ پانی دے قطرے پہ ٹپک دے سن تے خوشبواں بھی ہوندیاں سی میرے سرکار فرمایا غلاموں کی پوچھ دیو پے حنظلہ دی شادی دی پہلی رات سی تے میری محبت وچ اللہ دی رضا واسطے اور اسی کمرہ چھڈ کے آیا جامع شہادت نوش کیتی ہے اللہ دے فرشتے میرے حنظلہ نو غسل دین واسطے آئے ہوئے صدا وشدا ربے تیرا دوارا یا اچھا بولو صدا وشدا ربے تیرا دوارا یا اے یا رسول اللہ کہنے والے تو اچھا بولو نا صدا وشدا ربے تیرا دوارا یا جتھے ہوندے غریباں دا گزارا یا جتھے ہوندے
گزارا یا صدا وشدا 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 صدا وشدا رب تیرا دوارا یا حضرات نبی پاک علیہ السلام جدو ابتدائی جنگ دے حالات اللہ نے اسلام نے طاقت قوت فتح دے نال مالا مال ادھروں کیفیت بدلی حالات کی ہوئے کافراں دی دوڑاں لگ جدو دوڑاں لگیاں تے او جڑے 50 بندے میں پہلے کی گل کہی سی او 50 بندے سرکار کی فرمایا سی تسی بھی پیراں دی مٹی نہ چھڈیا کرو قسم پا کے کرو سانو بولنا مول بولو ذرا پیار نال سبحان اللہ وہ 50 بندے سرکار کی فرمایا سی اے جگہ نہیں چھڑنی ہویا کہ جدوں کافراں دی دوڑاں لگ گیا تے اے جڑے سن 50 بندے انہاں نے دیکھا کہ دوڑ فتح ہو گئی ہے کامیابی مل گئی ہے انہاں مالک نے کھانا شروع کر دیا خالد بن ولید بولو اجے کلمہ نہیں سکھایا وہ درے والو بار ہوندے سی آندے سی اے جڑی ہے نا اے بیک سائیڈ دی جگہ کدی ادھروں خلا مل جائے ادھروں تیر ماریے سرکار مسلماناں ول تیر پھینکیے اور مسلماناں نوں ایسا ہویا بھی کریں وہ جڑے 50 بندے سن جدوں انہاں نے مالک غنیمت ول دھیان کیتا تے کافراں نے اس پاسوں حملہ کر چڑیا حملہ اتنا شدید ہویا کہ میرے سرکار دے ہونٹ مبارک تے بھی زخم آ گیا پکڑ مچ گئی ایون کہ مسلماناں دی تلوار نال کئی مسلمان زخمی ہو گئے اپنی تلوار اپنے بندیاں تے چلن لگ پئی نتیجہ کی نکلیا نتیجہ ہویا کوئی کسے پاسے ول ایک افواہ پھیل گئی افواہ کی پہلی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ ایک کون سن ہم شکل مصطفی صلی اللہ علیہ وسلم سرکار دی شبیہ مبارک حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ یہ بھی اس جنگ وچ شہید ہوئے تے لوگاں افواہ پھیلا دے کہ معاذ اللہ مصطفی کریم شہید ہو گئے محمد عربی صلی اللہ ایس خبر نے ایک وہ حملہ بڑا تیز تے دوجیا جڑی خبر سی دل چھلنی کر اور اتنی تیز خبر افواہ پھیلی کہ مدینہ طیبہ بھی پہنچ گئی کچھ میل دا فاصلہ احد تے مدینہ بستی جڑی آبادی ہے وہ تو پہاڑ دا تھوڑا جہا فاصلہ ڈیفرنٹ ہے لیکن نہیں جلدی ہے خبر مدینہ طیبہ مدینہ طیبہ جو خواتین ایون کہ سیدہ زہرا سلام اللہ علیہا مینوں دسو جنوں اپنے بابا دی شہادت دی خبر ملے تے دل تے کی گزرتی ہوئے انہیں تے واقعہ تہاڈی خدمت عرض کرنا انتہائی ضروری سمجھنا کملی والے علیہ السلام دے غلاموں عشق و بے حضور نال تے اللہ کرے ہیں جدا مدینہ طیبہ تو ایک عورت نکل دی ہے اودا خامد بھی ایتھے اودا بیٹا بھی ایتھے بھائی بھی ایتھے پتر بھی ایسے جنگ وچ سارے بال اتفاق جامع شہادت نوش کر انا للہ و انا الیہ راجعون قربان جاواں پر عورت مدینے تو نکل گئی تے رب جیڑا ملدا ہے وہ پوچھتی ہے ما فعل برسول اللہ مینوں میرے آقا دا حال تے دسو مینوں دسو میرے آقا دا کی حال ہے مینوں دسو حضور دا کی حال ہے ایک صحابی رسول اللہ وقت کی آندا ہے کہ تیرا قامت شہید ہو گیا ہے کہ کوئی گل نہیں مینوں دسو میرے کملی والے دا کی حال ہے عاشق اچھا بولے سبحان اللہ تو جا بول کے آندہ بی بی تیرا پتر بھی شہید ہو گیا ہے وہ سوال کرتی ہے میرے آقا کیسے نے تیجا بول کے آندہ بی بی تیرا باپ بھی شہید ہو گیا ہے بی بی سوال کو کر دیئے آندھی کوئی مینوں پتر دا پیا دسدا ہے کوئی مینوں باپ دا پیا دسدا ہے کوئی مینوں ویر دا پیا دسدا ہے او لوگوں مینوں دسو نا میرے کملی والے دا کی حال ہے میرے حضور دا کی حال ہے میرے کملی والے دا عشق کردا صدا اپنی مرضی تے کم نہ ادا ویکھدا نہ قرا ویکھدا تے جتے جانا چکا دینا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا اللہ کرے اج سانو محبت نصیب ہوے اللہ کرے ساڈے گھراں دی خواتین نو میرے آقا دے نال انج دا پیار انج دی محبت نصیب ہوے اقبال دا فلسفے دا سارا فلسفے
جگہ میں چھوڑ کٹ کے بھی کوئی بات دسیا اے جے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ارے یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے اسی آگا بات کیا کیا بی بی شکر الحمدللہ کملی والے سلامت نے حضور سلامت نے آقا جے میرے آقا سلامت نے تے پھر مینوں ستے ہی کہنا اللہ حضرت عمر بن جموع رضی اللہ تعالی عنہ انہاں دے 4 پتر کنے 4 پتر ایسے جنگ وچ سارے جنگ وچ تے آپ لنگڑے نے لنگڑا کے چل دے نے تے بارگاہ چا کے آندے نے سونیا ممی جنگ تے جانا سرکار فرماندے نے تانوں استثنا ہے لنگڑے پن دی وجہ تو تانوں استثنا ہے نالے تواڈے 4 پتر تے ایتھے آ گئے نے تے کوئی گل نہیں تے عمر بن جموع دا جذبہ دیکھو آندے سونیا میں تے وینا پیا اپنی لنگڑی لت دے نال جنت دے باغاں دی سیر پیا کرنا وا سونیا میں تے اپنے لنگڑے پن دے نال میں جنت دے باغاں وچ پیا کرنا کی محمد سے وفا تو ہم تیرے حضرات جدوں حملہ شہید ہویا سرکار ول تیر آوندا جناب طلحہ تے جناب ابو دجانہ کملی والے دے 2 غلام ایک سجے ایک اگے ہو گیا تے ایک پیچھے ہو گیا ایک نے سونے والا اپنی پشت کر دیا تے جناب طلحہ ہتھاں نال تیر روک دے نے کیویں ڈال کوئی نہیں ایک تو حضور دے اگے ہو گیا ایک حضور دے پیچھے ہو گیا تے جڑے تیر اوندے نے کدی پشت وچ لگدے نے کدی ہتھاں وچ جناب طلحہ نو 80 زخم آئے 80 زخم آئے جناب دجانہ رضی اللہ تعالی عنہ او کافر تیر مار دے نے کدی پوچھتے کھاندے نے کہ جذبہ ہوے تے قربان جائیے اج مسلمان نو اللہ کامیابیاں نہ دے اج حضور نال وفاداری ہو جائے اج کملی والے دے نال وفاداری اپنے سر دے والا تو لے کے پیر مینوں اپنے نال سوال کرن دی لوڑ ہے اپنے نال سوال کرن میں کنا کو حضور دا وفادار کنا کو کملی والی نال میں وفا پیا کرنا میری صبح کیویں گزرتی ہے میری رات کیویں نہ اللہ اکبر جواب آ جائے مثبت تے سبحان اللہ تواڈے مقدران سلام جواب آوے منفی تے پھر آؤ آج لے ان کی پناہ آج مدد مانگو سے ارے کل نہ مانیں گے قیامت میں اگر آج بھی آ جاؤ آج بھی کملی والے دا غلام بن جا اللہ کریم تینوں آج بھی کامیابی عطا فرمائے پوری روئے زمین تے آج میں اسلام واسطے پیغام ہے اللہ سانو حضور دی سچی وفاداری نصیب اے دے وچ سارا کچھ جدو بندہ حضور دا وفادار ہو جائے وہ دی زبان سچ بولے گی اور جھوٹ نہیں بولے گا غیبت نہیں کرے گا پگڑیاں نہیں اچھالے گا انہیں پتہ ہے میرے کملی والے تے ناراض ہو تیرے نال انہاں صحابہ نے انہوں نے تے اپنی جان دی پرواہ نہیں کی انہوں نے پرواہ سی تے کملی والے دی پرواہ سی انہوں نے اپنی جان دا بالکل میں کٹی تے ہاتھ دور سجن دے او جنج رکھے انج رہنا تے واجب نہیں جے وچ شریعت مندا قسم نو کہنا تے ماس میرے دی بن جے جُتی تے میں پیری سجن دے آواں تے پوش میرے دی بن جے کنگی اوے میں زلف ماہی دی واواں مارو مارو مینوں مار مکاؤ تے کوئی عذر نہ پیش لے آواں غلام فریدا جے مل جے سونا تے میں رو رو حال سنا حضرات سرکار دے تن بارے ایسے کرتا ہوں تے نتیجہ جڑا میں پہلے تانوں پھر ریپیٹ کر تیسری مرتبہ میں سوال کر لگا ان احباب دی وجہ تو جڑے مانے نتیجہ کی ہے غزوہ احد کو پیغام ملتا ہے اگر ساڈی توجہ دنیا والی ہو جائے ساڈی ساری تمام لالچ دنیا والی ہو جائے تے عظمت سارا نقصان ساڈا مقدر بنے گا تے جیسی محمد وفادار بن جائیے کامیابیاں قدم چوم جیسی حضور دے نال وفادار ایسے غزوے دے حضور دے محبوب چچا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جامع شان آؤ اج میں اسلام دی قدر تا نہیں سن دکھ نہیں دیکھے اسلام پر اسی خوش نصیب ہاں دنیا تے آئے کہ آؤ جی کان اذان پڑھیا جے اذان پڑھن والے نے مبارکباد دتی اون والے مبارک ہووی کملی والے دا غلام بن کے آیا میرے کملی والے دے عظیم چچا محبوب چچا جنہاں نال حضور نو بڑا ہی پیار سی جنہاں نال کملی والے نو بڑی محبت سی حضور بڑا ہی پیار کردے سی حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ مینوں آکھیا گیا سی کہ جے امیر حمزہ نو شہید کر دے تے تو آزاد ہے تے ہند نے بھی آکھیا سی میں تینوں سونا دیاں گی مال دیاں گی زیورات دیاں گی آ کام کر دے تے میں تینوں مال دینا میں کہ میں پہاڑ کو چتا کے بیٹھا سا کاش میرے کولوں امیر حمزہ سرکار گزرن تے پھر ہویا بھی سرکار میرے حمزہ گزرے تے تیز خنجر پھینکیا اپنا وہ آپ دے چہرے ناپ کو پار ہوندا ہویا آپ زمین تے تشریف لے کے آئے سرکار دے دوسرے غلام آئے جناب میرے حمزہ نو دیکھیا جام شہادت نوش فرما دی انا للہ و انا الیہ راجعون کملی والے دے غلاموں پھر صرف یہ نہیں صرف جام شہادت ہی نہیں وہ جڑی
بیبیاں خواتین کفار والوں آئیاں سی کتے جناب حمزہ دے کان مبارک کٹے جا کتے ناک مبارک کٹیا کتے پیٹ چاک کیتا اور آپ دا کلیجہ کٹ اسلام دی تاریخ بڑی دردناک ہے اسلام کی تاریخ پڑھ کے دیکھو خون کی رقیمیاں نظر آؤں اور آپ نے نہیں کئی ایک شہداء دے اعضائے بدنی کٹ کے تے ہار بنا کے بیبیاں گلے میں لٹکائے اور میرے کملی والے دے غلاموں حضور نے جدوں جناب سیدنا امیر حمزہ نو ویکھیا کہ آپ نے اکھاں وچوں آنسو چھم چھم جاری نے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا اونجیاں نے پیاں آپ دی جیرا محترمہ سرکار پورے ہی فرمایا میری پھپھی جان نو آکھو اپنے ویر دا لاشا نہ ویکھیا نیڑے نہ آیا جے تواڈے کول جریا نہیں جانا کیونکہ پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دی باواں تے باپ سراں دے تاج محمد تے ماما ٹھڑیاں چھاواں اے کیفیت اے حالات جڑے میں اسلام نے دیکھے نے آؤ مسلمان بھائیو میرے بزرگوں میرے بھائیو نوجوان ساتھیو میرے بچوں عزیز بچوں آؤ اسلام دے نال آؤ حضور دے وفادار بنیے آؤ اپنا آج ویکھیے اپنا کل ویکھیے اپنی صبح ویکھیے اپنی شام ویکھیے نبی پاک دے سچے سچے غلام بن جاؤ اللہ آج بھی اسلام نو فتح عطا فرمائے گا اما علینا الا